ہر گھر آپو آپ تیاری کیتی کل امیران۔ مولانا عبدالستار مرحوم رحمت اللہ علیہ انہوں نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، فرماندے نے ہر گھر آپو آپ تیاری کیتے کل امیران۔ کرن خواہش جے میرے گھر آمن روشن بدر منیران۔ سی مسکین ایوب انصاری تے وی مقبول ربانا، اس دے دیانا وچ مدینے عاجز اور نمانا۔ کپڑا بننا کار ہمیشہ اس مقبول غفار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ وقال النبي صلى الله عليه وسلم من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گڑ نال لایا میرے محمد نے۔ کعبے نو آن سجایا میرے محمد نے۔ اچھے میرے نبی دیاں باتاں اچھیاں، اچھے میرے نبی دیاں باتاں اچھیاں، شب معراج ملاقاتاں اچھیاں، شب معراج ملاقاتاں اچھیاں۔ واقعہ رتبہ پایا میرے محمد نے، دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے۔ کعبے نو آن سجایا میرے محمد نے۔ شجراوی آپ نو سلام کیتے نے، شجراوی آپ نو سلام کیتے نے، جانورا چل کے کلام کیتے نے، جانورا چل کے کلام کیتے نے۔ پتھرانو کلمہ پڑھایا میرے محمد نے، پتھرانو کلمہ پڑھایا میرے محمد نے۔ دکھیانو گڑ نال لایا میرے محمد نے۔ کعبے نو آن سجایا میرے محمد نے۔ اوے امتی حضور دے صدان والے ہو، امتی حضور دے صدان والے ہو، رشوتاں کھان تے ہنڈان والے ہو، رشوتاں کھان تے ہنڈان والے ہو۔ انج نہیں پسند فرمایا میرے محمد نے، انج نہیں پسند فرمایا میرے محمد نے۔ دکھیاں نو گڑ نال
لایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے کہ دیاں بیچاریاں نو مار دیندے ہیں دیاں بیچاریاں نو مار دیندے ہیں کہ زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہیں زندہ بیچاریاں نو گاڑ دیندے ہیں کہ دھیاں دا مان ودایا میرے محمد نے دھیاں دا مان ودایا میرے محمد نے دکھیاں نو سینے نال لایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے کعبے نو آن سجایا میرے محمد نے واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے، درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار میرے اور تساں احباب دے دلان دی بہار سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام بزرگوں اور دوستوں، اللہ پاک دا احسان عظیم ہے، اس مالک دا کروڑوں بار شکر ہے کہ جس مالک نے سانو اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دی حاضری نصیب فرمائی ہے۔ اللہ رب العالمین دے کولوں درد دلنا اے دعا ہے کہ اللہ ساڈی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے اور قیامت دے دن کامیابی دا سبب بنائے اور جنت اندر جان دا ذریعہ بنائے۔ حضرات ذی وقار، دنیا کائنات دے اندر بڑیاں بڑیاں بلڈنگاں، بڑیاں بڑیاں اعلیٰ تو اعلیٰ عالی شان کوٹھیاں اور عالی شان بنگلے موجود نے، اور بڑے اعلیٰ تو اعلیٰ سینٹر موجود نے، بڑے اعلیٰ تو اعلیٰ عالی شان مراکز قائم نے، لیکن انہاں ساریاں بلڈنگاں کوٹھیاں بنگلیاں نالوں سب تو زیادہ شان عظمت اگر اللہ ذوالجلال نے کسے بلڈنگ نو عطا کیتی ہے تے او اللہ دا گھر مسجد ہے۔ ایک بندہ کروڑا نہیں اربا روپیہ لا کے کوٹھی بنائے، بنگلہ تیار کرے، محل تیار کرے، اور ایک بندہ کوئی 10-15 لاکھ روپیہ لا کے اللہ دا گھر 5 مرلے دے اندر بنا دوے۔ مینوں اللہ ذوالجلال والاکرام دی کبریائی دی قسم ہے کہ اللہ دے ہاں اربا روپے لگ کے بنن والا او بنگلہ او دی کوئی حیثیت نہیں۔ اللہ دے ہاں اگر عزت ہے، اگر مقام ہے تے اس 5 مرلے اندر بنن والی مسجد دا مقام ہے، مسجد دی عظمت ہے۔ نبی علیہ السلام دی حدیث جو کہ مسلم شریف اندر موجود ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا کائنات دے اندر سب تو بہترین جگہ وہ مسجد دی ہے اور سب تو بری جگہ بازار دی ہے۔ اسلام دے اندر مسجداں دی بڑی اہمیت ہے، مسجداں دا بڑا مقام ہے،
اور یہ مسجداں دین دیاں چھونیاں دین دے مرکز نے، یہ مسجداں دین دے سینٹر نے۔ انہاں مسجداں دے اندر اللہ ذوالجلال والاکرام دی توحید دے نکارے کھڑکدے نے اور رب دے قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے اور نبی علیہ السلام دے فرامین لوگاں نو دسے جاندے نے۔ اس لحاظ نال مساجد دی بہت زیادہ اہمیت ہے، اور اے مسجداں کسی دی ملکیت نہیں کہ اگر کوئی بندہ مسجد بنائے تو کہے یہ مسجد میری ہے اور ایتھے جنہوں میں چاہواں گا نماز پڑھن دواں گا، جنہوں میں چاہواں گا نماز نہیں پڑھن دواں گا، نہیں، بلکہ یہ مسجدہ اللہ دے گھر نے، اور بالخصوص اللہ ذوالجلال نے مسجد دا نام لے کے گل کیتی ہے کہ مسجدہ میرا گھر ہے، اللہ دا گھر ہے۔ قرآن پاک دے اندر بھی مسجد نو اللہ دا گھر قرار دیتا گیا ہے، اور حدیث مبارکہ دے اندر بھی مسجد نو اللہ دا گھر قرار دیتا گیا ہے۔ کچھ دن پہلے سوشل میڈیا استعمال کرنے والے دوست جان دے نے کہ اسلام آباد دے اندر ہندوؤں دی عبادت گاہ جنہوں مندر کیا جاندہ ہے وہ تعمیر کرن دیاں تیاریاں کیتیاں جا رہیاں نے، بلکہ اس مندر دا سنگ بنیاد بھی رکھ دیتا گیا ہے۔ اور 2 دن پہلے اسلام آباد دے اندر 30 سال پرانی مسجد جدا نام مسجد توحید ہے، انہوں کرینا لا کے گرا دیتا گیا، شہید کر دیتا گیا۔ حالانکہ رب دا قرآن سن لو، اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر فرمایا وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ أَنْ يُذْكَرَ فِي اسْمُهُ وَسَعَى فِي خَرَابِهَا۔ اللہ پاک فرماندے نے سب تو بڑا ظالم او بندہ ہے جڑا اللہ دے گھر مسجد وچوں کسے نو روکدا ہے اور اللہ دا ذکر نہیں کرن دیندا۔ فرمایا سب تو بڑا ظالم او بندہ ہے جڑا اللہ دے گھر مسجد وچوں کسے نو روکدا ہے، جڑا مسجد وچوں آن تو کسے نو روکے او تے سب تو بڑا ظالم ہے، تے جڑا مسجداں نو ویسے شہید کر دوے، ویسے گرا دوے اور مسجداں نو زمین بوس کر دوے، میرے دوستو مسلمان کیویں ہو سکدا ہے؟ او بلا ظالم کیویں نہیں ہو سکدا؟ اس واسطے میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اس مختصر ٹائم دے اندر مساجد دی اہمیت نو بیان کرنا ہے اور مسجداں نال پیار کرنے والے لوگ جڑے نے انہاں دی عظمت بیان کرنی اور شان بیان کرنی ہے۔ آئیے ذرا اللہ دا قرآن سے مات فرماندے جانا۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر مساجد دا ذکر کیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم، آقا دا نام آئے کنجوسی دا بخیلی دا مظاہرہ نہیں کرنا، بلکہ نبی پاک دا نام سن کے محبت نال پیار نال درود پاک پڑھنا ہے۔ جڑا بندہ محبت نال پیار نال درود پاک پڑھدا ہے او دی شان کی ہے؟ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا سب تو زیادہ قریب میرے او بندہ ہوئے گا جڑا دنیا دے اندر سب تو زیادہ میرے تے درود پڑھن والا ہے، سب تو زیادہ پیار محبت نال میرے تے درود دیاں بارشاں برسان والا ہے۔ اس واسطے نبی پاک دا نام آئے بخیلی نہیں کرنی، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو بڑا بخیل او بندہ ہے، سب تو بڑا کنجوس او بندہ ہے جڑا میرا نام سنے تے میری ذات تے درود پاک نہ پڑھے۔ اور آپ نے فرمایا جڑا بندہ درود پاک پڑھنا بھول گیا سمجھو او جنت دا رستہ بھول گیا، او کامیابی دا رستہ بھول گیا۔ اس واسطے درود پاک دے اندر غفلت دا مظاہرہ نہیں کرنا۔ جدو آپ دا نام سنو تے نبی پاک علیہ السلام تے محبت نال خوش ہو کے درود پاک پڑھنا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو، فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اللہ
اللہ فرماندے نے بے شک مسجداں اللہ دے گھر نے، بے شک مسجداں اللہ دے دین دیاں چھاؤنیاں نے، بے شک اے مسجداں اللہ دے گھر نے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ فرمایا بے شک اے مسجداں اللہ دا گھر ہے۔ حضرات عزیز وقار اگر مسجد بنا کے باہر لیبل لگا دیتا، باہر تختی لگا دیتی کہ اے مسجد فلاں چودھری صاحب دی ہے، ایتھے فلاں بندہ نہیں آ سکتا، اے فلاں برادری دی ہے تے فلاں برادری اس مسجد وچ نہیں آ سکتی، اور اگر چھاپ لگا دیتی کہ اے مسجد فلاں مسلک دی ہے تے فلاں مسلک والا ایتھے آ کے نماز نہیں پڑھ سکتا، اللہ ذوالجلال دی قسم ہے جس مسجد دے باہر تختی بورڈ لگا دیتا گیا ہے کہ اے مسجد فلاں مسلک دی ہے تے فلاں مسلک والے لوگ ایتھے نماز نہیں پڑھ سکتے، اللہ دی قسم اٹھا کے آنا میں ایسی جگہ نو مسجد منن واسطے تیار نہیں، کیونکہ مسجدہ تے ہے ہی اللہ دے گھر نے، اور اللہ دے گھر اندر کوئی بھی آ سکتا ہے، اللہ دے گھر اندر جیڑا بھی آئے انہوں روکیا نہیں جا سکتا۔ اس واسطے اے نہیں کہنا اے مسجد بریلویاں دی ہے ایتھے دیوبندی نہیں آ سکتے، اے دیوبندیاں دی ہے تے ایتھے اہل حدیث نہیں آ سکتے، اے مسجد جڑی ہے اے اہل حدیثاں دی ہے ایتھے بریلوی دیوبندی نہیں آ سکتے، انج دی گل نہیں کرنی۔ حضرات عزیز وقار میرا تے ایمان میرا عقیدہ ہے اے مسجد اللہ دا گھر ہے، ایتھے دیوبندی آئے تے تاں وی ست بسم اللہ، ایتھے بریلوی آئے تے تاں وی ست بسم اللہ، میں اہلا و سہلا و مرحبا کہنا، وہ آئے تے صحیح مسجداں دے اندر آ کے نماز پڑھے تے صحیح، کیونکہ اے مسجداں تے اللہ دے گھر نے، اللہ دے دین دے مرکز تے دین دیاں چھاؤنیاں نے۔ اے میں نہیں کہہ رہا، رب ذوالجلال دا قرآن اعلان فرما رہا، فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، فرمایا اے مسجداں اللہ دیاں نے، اے مسجداں اللہ دے گھر نے، تے اینا مسجداں دے اندر ہونا کی چاہیے دا ہے فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اینا مسجداں دے اندر اگر پکاریا جائے گا تے صرف ایک رب نو پکاریا جائے گا، فرمایا فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اینا مسجداں دے اندر شرک والیاں گلاں نہیں کرنیاں، بدعات والیاں گلاں نہیں کرنیاں، اور اینا مسجداں دے ممبراں تے کھڑے ہو کے نفرت نہیں پھیلانی بلکہ توحید دا پیغام دینا ہے، سنت دا پیغام دینا ہے، محبت دا پیغام دینا ہے۔ فرمایا اینا مسجداں دے اندر شرک والیاں بولیاں نہیں بولنیاں، اے مسجداں اللہ دے گھر نے۔ قرآن پاک دے اندر بھی یہی فرمایا کہ مسجداں اللہ دے گھر نے، اور حدیث پاک دے اندر بھی یہی فرمایا کہ مسجداں اللہ دے گھر نے۔ سیدنا حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام نے ایک دن فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ، فرمایا جیڑا بندہ اللہ دا گھر مسجد بناندا ہے اوتھے بھی للہ ہی آیا، حدیث پاک دے اندر بھی لفظ للہ دا آیا، للہ دا مطلب اے کہ اللہ دا گھر اللہ دی مسجد، فرمایا جیڑا بندہ اللہ دا گھر مسجد بناندا ہے، جیڑا بندہ اللہ دا گھر مسجد تعمیر کردا ہے یا مسجد تعمیر کرنے وچ معاون بن جاندا حصہ پا دیندا ہے، فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ، جیڑا دنیا تے اللہ دا گھر مسجد بنائے اللہ رب العالمین اس بندے دا گھر اپنی جنت دے اندر بنا دیندے نے۔ اور جیڑا مسجد بنائے مسجد نال تعاون کرے، حدیث پاک فرمایا کہ اللہ اس بندے دا گھر اپنی مسجد وچ بنا دیندے نے۔ اور ایک اور حدیث قدسی ہے، اللہ پاک فرماندے نے میرے بندے تو اپنی طاقت دے مطابق میرا گھر بنا، میں اپنی طاقت دے مطابق تیرا محل اپنی جنت وچ تعمیر فرما دواں گا۔
हुण बंदे दी ताकत ते अल्लाह दी ताकत दा कोई मुकाबला है वे? बंदा अपनी ताकत दे मुताबिक जिन्ना हो सके मस्जिद नाल तावन करे। अल्लाह फरमांदे ने तू अपनी ताकत दे मुताबिक मेरे घर नाल तावन कर ते मैं रब अपनी ताकत दे मुताबिक अपनी बादशाही दे मुताबिक तेरा महल अपनी जन्नत विच बना देवांगा। एक होर हदीस है मेरे और तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा घुग्गी दे घोंसले दी तरह अल्लाह दा घर मस्जिद बनांदा है, यानी घुग्गी दा घोंसला छोटा जिहा परिंदा जिन्हों घुग्गी कहा जाता है वह छोटा जिहा घोंसला, फरमाया अगर तू एडी क मस्जिद भी बना लवे, हालां एडी मस्जिद हुंदी नहीं, अल्लाह दे नबी ने मिसाल दी है। मिसाल किवें दी है कि अगर मस्जिद बनी है तो मस्जिद के अंदर घुग्गी दे घोंसले जिन्नी इट ला दे या सीमट दे दे, बजरी दे दे या कोई तावन कर दे, घुग्गी दे घोंसले जिन्नी मस्जिद बना दे, अल्लाह ए दे बदले रब्बे कायनात तेरा घर अपनी जन्नत विच बना देवेगा। घुग्गी दे घोंसले जिन्नी मस्जिद तू बना दे और अल्लाह अपनी ताकत दे मुताबिक तेरा घर अपनी जन्नत विच बना देवेगा। हजरात दी वकार मैं दसना चाहना मस्जिदां दी किन्नी अहमियत है, मस्जिदां दा किन्ना मुकाम है। मेरे और तुहाडे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोल एक परवाना आया, कहन लगा सोनिया दुनिया ते सब तो पहली मस्जिद केड़ी बनी है? फरमाया इन्ना अव्वला बैतिन वुज़िअ लिन्नासि लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन। फरमाया सब तो पहला घर अल्लाह दी जमीन ते काबातुल्ला बने आए, यानी मस्जिद हराम बनी है। ते ए सहाबी कहंदा सोनिया इस तो बाद केड़ी मस्जिद बनी है? मेरे आका फरमांदे ने काबातुल्ला तो 40 साल बाद मस्जिद अक्सा तमीर की जाती है, जिन्हों मस्जिद सुलेमानी भी कहा जाता है। मस्जिद अक्सा तमीर की जाती है, यानी ये दो मस्जिदां सब तो पहलियां जमीन ते मस्जिदां बनियां ने, अल्लाह दे घर बने ने। आइए ना जरा गौर कर दे जाना, मेरे और तुहाडे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जेड़ा बंदा मस्जिद नाल मुहब्बत करदा है एदा दिल मस्जिद नाल लग्या रहिंदा है, एदा दिल मस्जिद नाल मुअल्लक रहिंदा है। मतलब ये नहीं कि सारा दिन वो मस्जिद दे विच ही बैठा रहिंदा है, बल्कि मतलब ए वे वो जोर पड़दा है ते ध्यान मस्जिद वाल ही रहिंदा है। पता नहीं किसी ने असर दी अजान कहनी है कि नहीं है, इनू फिक्र लगी है मैं असर दी अजान जाके कहनी है। अगर असर पड़ी है तो इनू मगरब दियां फिक्रां लग जांदियां ने। आका फरमांदे ने जेड़ा बंदा अपना दिल मस्जिद नाल ला लैंदा है, अल्लाह जुल जलाल क़यामत वाले दिन मैदान माशर दे अंदर इस बंदे नू अपने अरश दा साया अता कर देवेगा। हुण देख लो क़यामत वाले दिन कोई साया नहीं होएगा, कोई साहिबान नहीं होएगा, चारों तरफ धुप ही धुप होएगी, गर्मी की शिद्दत इन्नी होएगी, लोग अपने आप पसीने अंदर डूबे हुए होंगे। लेकिन मस्जिद नाल मुहब्बत करने वाला बंदा, मस्जिद की खबरगिरी करने वाला बंदा क़यामत वाले दिन रब्बे जुल जलाल दे अर्श दे साए थल्ले होएगा। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अगर तुसी वेखो कोई बंदा मस्जिद की खबरगिरी करन दे आए, यानी वह मस्जिद दियां सफा सीधियां करन दे आए, मस्जिद विच बल्ब सड़ गया है वो आपे ही ले आके बल्ब लगांदा है पिया, मस्जिद दियां लैटरीना साफ करन दे आए, टूटियां साफ करदा है पिया। मेरे नबी फरमांदे ने अगर तुसी वेखो कोई बंदा मस्जिद विच मस्जिद की खबरगिरी करन दे आए ते तुसी उस बंदे दे ईमान की गवाही दे दे हो बंदा ईमान वाला है। जेड़ा बंदा मस्जिद की सफाई करदा है, मस्जिद नाल तामन करदा है या मस्जिद दियां खबरगिरियां करदा है, मेरे और तुहाडे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी मस्जिद है जिन्हों मस्जिद नबवी कहा जाता है। इस मस्जिद के अंदर एक बीबी हबशन औरत है भी बड़ी गरीबनी जई है भी बड़ी माड़ी जई है, ये मस्जिद की सफाई कर दी है। मस्जिद की सफाई
صفائی کرنے والی عورت اور عورت ہو کے مسجد دی صفائی کر دیئے، مسجد دیاں صفا سدیاں کر دیئے۔ ایک دن اے بی بی فوت ہو جان دیئے۔ آمنہ دے لال علیہ السلام مسجد دے اندر تشریف لے کے آئے۔ آقا فرماندے نے میرے صحابہ او حبشن عورت جیڑی مسجد دی صفائی کر دی سی میں نو کئیاں دنہ تو نظر نہیں آ رہی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو صحابہ کہندے نے سونیا او بی بی تے اللہ نو پیاری ہو گئی ہے، او تے فوت ہو گئی ہے۔ تے میرے نبی فرماندے نے میرے صحابہ مسجد دی صفائی کرن والی عورت فوت ہو گئی ہے تے تسا میں نو دسیا کیوں نہیں؟ آپ نے اے نہیں کیا چلو فوت ہو گئی ہے تے کوئی گل نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام نو فکر لگ جاندی ہے۔ آپ فرماندے نے او بی بی فوت ہو گئی ہے تے تسا میں نو دسیا کیوں نہیں؟ صحابہ کہنے نے سونیا رات دا ٹائم سی، اسی آپ ہی جنازہ پڑھا کے انہوں دفنا دیتا، اسی سوچیا تانوں زحمت نہ دئیے تکلیف نہ دئیے۔ صحابہ دی محبت اپنی جگہ، ادب و احترام اپنی جگہ ہے، پر میرے آقا فرماندے نے میرے صحابہ دلونی علی قبرہا، میرے صحابہ چلو میں نو اس بی بی دی قبر تے لے چلو جیڑی مسجد دی صفائی کر دی سی۔ حضرات ذی وقار اگر کوئی بندہ فوت ہوئے او دی قبر تے کوئی شیخ الحدیث جاندہ ہے، اسی آنے بڑیاں نصیباں والا ہے، کوئی شیخ القرآن جاندہ ہے، اسی آنے بڑیاں نصیباں والا ہے۔ اگر کوئی بندہ فوت ہوندہ ہے او دی قبر تے جا کے کوئی محدث دعا کردہ ہے، اسی آنے بڑیاں نصیباں والا ہے۔ کوئی عالم دین جا کے دعاواں کردہ ہے، اسی آنے بڑیاں نصیباں والا ہے۔ کوئی جناب امام دعا کردہ ہے، اسی آنے بڑیاں نصیباں والا ہے۔ پر میں او دی عظمت تو لکھ جان قربان کر دے ماں اور جدی قبر دے اتے آمینہ دا لال دعا کنواستے چل پہ آئے۔ صحابہ کنے سونیا چلو تو انہوں دی قبر تے لے جائیے۔ میرے آقا اس بی بی دی قبر تے جا کے کھڑے ہو جاندے نے۔ اے بی بی کون ہے؟ مسجد دی صفائی کرن والی۔ میرے آقا علیہ السلام دی قبر تے جا کے کھڑے ہو کے ہاتھ چک لیندے نے۔ اللہ سونیا اے بی بی مسجد دیاں صفائیاں کرن والی، اللہ تو اے دے گناہاں دیاں صفائیاں فرما کے اپنی جنت دا داخلہ عطا فرما دے۔ اور مسجد دی صفائی کریا کر، اگر موقع مل جائے تو اینو غنیمت سمجھیا کر اور اپنی خوش نصیبی سمجھیا کر۔ مسجد دی صفائی کرنا، مسجد نال تعاون کرنا رب ذوالجلال دی قسمیں بڑی نصیبے دی بات ہے، اے بڑی خوش قسمتی دی گل ہے۔ اور مسجد دی اگر تینوں صفائی دا موقع مل جائے، اگر تو صفائی کرے گا آسمان تو آواز آئے گی اور میرے بندے تو میرے گھر دی صفائی کیتی ہے، میرے گھر وچوں کوڑا چوک کے باہر سٹے آئی، جہاں میں تیرے نامہ اعمال وچوں سارے گناہاں نو باہر سٹ دیتا ہے، تو میرے گھر دی صفائی کیتی ہے، میں تیری زندگی دے وچوں سارے گناہاں دی صفائی کر دیتی ہے۔ اس واسطے شرمان والی گل کوئی نہیں اور یہ وچ بےزتی والی گل کوئی نہیں۔ مسجد دی صفائی دا موقع مل جائے تے صفائی کریا کر، یہ دی بڑی عظمت ہے، بڑی شان ہے۔ آئیے نا ذرا غور کر دے جانا میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا مکے وچوں ہجرت کر کے مدینہ طیبہ دی طرف جا رہے ہیں، اور میرے پاک پیغمبر اسلام نے سب تو پہلے جا کے مدینے باہر ایک جگہ تے پڑاؤ کیتا ہے، انہوں قبا بستی کے آ جاندہ ہے۔ قبا بستی تے جا کے میرے آقا نے ڈیرے لا لینے، اور اس بستی اندر جا کے سب تو پہلا جڑا کام کیتا ہے میرے آقا نے مسجد بنان والا کام کیتا ہے۔ میرے آقا ہجرت کر کے گئے، سب تو پہلے آپ نے مسجد بنائی ہے جنہوں مسجد قباء نال یاد کیتا جاندہ ہے۔ سب تو پہلا میرے آقا نے جا کے مسجد بنائی ہے، اور اس قباء والی بستی اندر میرے آقا 4 دن رہے نے یا 14 دن رہے نے۔ ایک روایت میں چاہتا ہے 4 دن پڑاؤ کیتا، اور ایک روایت میں چاہتا ہے 14 دن میرے آقا اس جگہ تے رہے۔ ایتھوں میرے آقا نے کوچ کیتا تے میرے آقا مدینہ طیبہ دی طرف جا رہے نے۔
رستے اندر جاندیاں جمعے دا دن آ جاندا ہے میرے آقا نے اس جگہ تے پڑاؤ کیتا تے میرے آقا علیہ السلام نے اس جگہ تے اسلام دا سب تو پہلا جمعہ پڑھایا تاریخ اسلام دا سب تو پہلا جمعہ میرے آقا نے اس جگہ تے پڑھایا تے میرے آقا ایتھوں بھی کوچ کر جاندے نے آج اس جگہ دے ہوتے سعودی گورنمنٹ نے بڑی عالی شان مسجد بنائی ہے اور اس مسجد دا نام بھی مسجد جمعہ رکھیا گیا ہے کیونکہ نبی علیہ السلام نے اسلام دی تاریخ دا سب تو پہلا جمعہ ایتھے پڑھایا سی اور میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا مدینہ طیبہ دے اندر جا رہے نے تے میرے دوستوں میرے بزرگوں مدینے دے لوگ میرے نبی دے استقبال دیاں تیاریاں کرن ڈے نے میرے پاک پیغمبر علیہ السلام اجے رستے دے اندر نے تے مدینے دے لوگ جڑے نے اپنی اپنی ہمت دے مطابق اپنی طاقت دے مطابق میرے پاک پیغمبر علیہ السلام دے استقبال دیاں تیاریاں کرن ڈے نے ہر بندے دی تمنا اے وے ہر بندے دی خواہش اے وے اللہ دے نبی میرے گھر دے پرونے بن جان میرے گھر دے مہمان بن جان اور میرے دوستوں میرے بزرگوں آج کسے دے گھر دے اندر کوئی شیخ الحدیث ہوندا ہے لوگ آندے نے بڑیاں نصیباں والا ہے کوئی اللہ دا ولی اپنے پیر رکھدا ہے لوگ آندے نے بڑیاں نصیباں والا ہے تے او دی عظمت دا کیا کہنا او دی شان دا کیا کہنا اور جدے مہمان آمینہ دے لال بن جان پیغمبر بے مثال بن جان ہر بندے دی تمنا ہے وے اللہ دے نبی میرے مہمان بن جان حضرات ذی وقار میرے پاک پیغمبر علیہ السلام یسرب بستی اندر جا رہے نے اجے یسرب عام جہا پنڈا ورگا بستیاں ورگی بستی ہے اجے اینو یسرب کیا جاندا ہے اور اے او یسرب ہے جنوں جاندا ہی کوئی نہیں پہچاندا ہی کوئی نہیں اوے مدینہ تے تاں بنے آئے آمینہ دے لال نے اپنے قدم مبارک رکھے نے میرے نبی نے اپنے قدم مبارک رکھے مدینہ بن گیا اور یسرب تو مدینہ تو نبی بن گیا اور جس بستی نو جاندا ہی کوئی نہیں سی آج پوری دنیا دے اندر اس شہر دیاں دھماں پیاں نے آج پوری دنیا دے اندر اس بستی دے چرچے ہو رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام مدینے اندر پیر رکھ دینے تے ہر گھر آپو آپ تیاری کیتی کل امیر مولانا عبدالستار مرحوم رحمت اللہ علیہ انہوں نے بڑی پیاری ترجمانی کی تھی فرماندے نے ہر گھر آپو آپ تیاری کیتے کل امیران کرن خواہش جے میرے گھر آمن روشن بدر منیران سی مسکین ایوب انصاری تے وی مقبول ربانا اس دے دیانا وچ مدینے عاجز اور نمانا کپڑا بننا کار ہمیشہ اس مقبول غفاری کپڑے دا کام کر دے نے کپڑا بن دے نے کپڑا بننا کار ہمیشہ تے اس مقبول غفاری تے شوقوں اس دی خدمت اندر عورت عرض گزاری ادب و شہر مدینے اندر عجب تیاری ہوئی افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی حضرت
अयूब अंसारी दी बीवी आई है, आंदी है अबू अयूब अंसारी सारे मदीने अंदर तैयारियां हो रही ने ते मैनू तेरे ते अफसोस है, तेनू फिक्र ख्याल ही कोई नहीं है, तेनू पता ही नहीं अल्लाह दे नबी आ रहे ने ते तू कोई तैयारी नहीं की। ते अबू अयूब अंसारी अगों जवाब देंदे ने ज़र होवे तां जोर लगावा, नहीं अल्लाह वाली है मेरे को ते पैसा ही नहीं, मैं ते दो डंग दी रोटी नहीं कमा सकदा, अपने बच्चियां दा पेट नहीं पाल सकदा, ते मैं किवें लाखां रुपया ला के तैयारी करांगा। ते आंदे ने ज़र होवे ते जोर लगावा, ज़र होवे ते जोर लगावा, मैं हार शंगार वखावा, नहीं ते मैं हुण तेरे ताई एक पक्की गल सुनावा। केड़ी गल? फरमांदे ने परवाने हो कुरान दे हो जरा गौर नाल तवज्जो नाल बातां सुनिया जे। हजरत अयूब अंसारी दी बीवी आंदी है तू तैयारी नहीं कीती, ते अबू अयूब अंसारी आंदे ने जे उथे दौलत ज़र मंजूरी, जे उथे दौलत ज़र मंजूरी, अगर नबी पाक नू अमीरां नाल प्यार होएगा, दौलत वालियां नाल प्यार होएगा, फिर साडी वारी ते आउणी कोई नहीं। अगर अल्लाह दे पाक पैगंबर इस्लाम नू गरीबां नाल प्यार होएगा, माड़ियां नाल मुहब्बत होएगी, फिर सादे तो बड़ा मदीने अंदर गरीब ही कोई नहीं। हजरत अयूब अंसारी आंदे ने जे उते दौलत ज़र मंजूरी ते नहीं सानू टोई, जे ओ शाह मस्कीना ते राजी फिर साडे बाज न कोई। मेरे आका अलैहिस्सलाम मदीने अंदर दाखिल होए ने, लोग अपने अपने अंदाज मुहब्बत का इजहार करन डे ने। एक आउंदा है ते डाची दी मुहार फड़ लैंदा है, सोहणिया मेरे घर तशरीफ लाओ। दूसरा आउंदा है वो डाची दी मुहार फड़ लैंदा है, सोहणिया मेरे घर तशरीफ लाओ। मेरे पाक पैगंबर इस्लाम फरमांदे ने मेरे सहाबा अज डाची दी मुहार छड़ दिओ, अज इस डाची ने ना मेरे आखियां रुकना है ना तुहाडे आखियां रुकना है। अज इस डाची ने अगर रुकना है ते अल्लाह जुल जलाल दे हुक्म नाल ही रुकना है। ये डाची जेड़ी है मदीने दियां गलियां विच फिरदी नजर आ रही है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी डाची ये ऊंटनी जेड़ी है इनू कसवा कहा जाता है, ये मदीने दियां गलियां च फिरदी नजर आ रही है। आंदे ने शहर मदीना फिरया डाची ते किते मिले अयूब अंसारी। शहर मदीना फिरया डाची किते मिले अयूब अंसारी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी डाची एक जगह ते जाके आपे ही रुक जाती है, ते जेदे बूए अगे रुकी है वो बुआ हजरत अयूब अंसारी दा है। मदीने दा सब तो गरीब बंदा अबू अयूब अंसारी, ते ओदे बूए अगे जाके मेरे आका दी डाची रुक जाती है। ते कहण वाला बड़ी प्यारी गल करदा है, फरमांदे ने बड़ी खुशबख्त सी बड़ी खुशबख्त सी कुल्ली हजरत अबू अयूब दी, जिते ठहरी सी डाची ओ महबूब दी। बड़ी खुशबख्त सी कुल्ली अबू अयूब दी, जिते ठहरी सी डाची ओ महबूब दी, जिते ठहरी सी डाची ओ महबूब दी। माड़ियां दा परौणा है साडा नबी, माड़ियां दा परौणा है साडा नबी। कोठियां ते चढ़े वेखदे रह गए, आ गया सोना कमली दी जुम मार के, जिदियां रावां बड़े वेखदे रह गए। ना मुखड़ा ना मुखड़े दा दिल वेखदे,
ना मुखड़ा ना मुखड़े दा दिल वेख दे मेरे अल्लाह ते बंदियां दा दिल वेख दे मेरे अल्लाह ते बंदियां दा दिल वेख दे कोजे आनो विगड़ लाए साडा नबी कोजे आनो विगड़ लाए साडा नबी हुस्ना वाले खड़े वेख दे रह गए आ गया सोना कमली दी जुम मार के जिदियां रावां बड़े वेख दे रह गए रात मेराज दी सोना अकसा गया रात मेराज दी सोना अकसा गया जिन्नू रब ने मुसल्ले ते कीता खड़ा जिन्नू रब ने मुसल्ले ते कीता खड़ा अज इमामत कराएगा साडा नबी अज इमामत कराएगा साडा नबी अंबिया खड़े वेख दे रह गए आ गया सोना कमली दी जुम मार के जिदियां रावां बड़े वेख दे रह गए अल्लाह पाक फरमांदे ने व अन्नल मसाजिद लिल्लाहि फला तदू मअल्लाहि अहदा मेरे पाक पैगंबर इस्लाम मदीना तैयबा दे अंदर आए आपने इत्थे आके भी सब तो पहला मस्जिद वास्ते जमीन खरीदी है ते जिदे कोलों मस्जिद वास्ते जमीन खरीदन दी गल कीती ना वो कहन लगा सोहणिया असी मस्जिद नूं जिहड़ा जगह देनी है ओदे पैसे नहीं लेने हजरत ज़ीवकार जिहड़ी मस्जिद दी जगह हुंदी है वो निहायत ही कीमती हुंदी है हुण तुसीं आपे ही अंदाजा ला लो मस्जिद दे दाएं भी जमीन है मस्जिद दे बाएं भी जमीन है मस्जिद दे सामने भी जमीन है मस्जिद दी बैक साइड ते भी जमीन है हजरत ज़ीवकार ये सारी जमीन भावें अपने विचों सोना उगाना शुरू कर दवे इहदे विचों सोना उगलना शुरू हो जाए लेकिन मैनू रब्बे जुल जलाल दी किबरियाई दी कसम है जेड़ी अजमत जेड़ा मुकाम इस जमीन दे टुकड़े नू मिले आए वो जमीन दे किसे खिते नू नहीं मिल सकदा और नसीबा वाले वो लोग ने जिन्हां दियां जगह दे उत्ते मस्जिदां बनदियां ने और नसीबा वाले वो लोग ने जिन्हां दी मलकियत वाली जगह ते मस्जिद तमीर हुंदी है हजरत ज़ीवकार मस्जिद बनी है इस मस्जिद दे बनन तो पहला इस जमीन दा एक आम टुकड़ा सी लेकिन जदों मस्जिद बन गई समझो ये जमीन दा टुकड़ा नहीं रहा बल्कि रब दी जन्नत दा टुकड़ा बन गया तुसी सारे दोस्त अब आउंदे हो आके बहिंदे हो तुसी जमीन दे टुकड़े ते नहीं बल्कि रब दी जन्नत दे टुकड़े ते आके बहिंदे नबी अलैहिस्सलातु वस्सलाम सहाबा नूं कहंदे ने मेरे सहाबा तुसी जन्नत दे फल फूल चुगदे रहा करो सहाबा कहन लगे सोहणिया जन्नत दे फल फूल जमीन ते रह के किवें चुग सकदे हां आका फरमांदे ने मस्जिदां जेड़ियां ने वो जन्नत दी जमीन है जन्नत दे टुकड़े ने जदों मस्जिद विच जाओ मस्जिद जन्नत दे फल ते जन्नत दे फूल सुबहान अल्लाह ते अल्हम्दुलिल्लाह है अल्लाह दा जिक्र है इन्हां मस्जिदां विच जो जाया करो अल्लाह दा जिक्र करया करो जन्नत दे फल चुगया करो लिहाजा पता है लगदा ये मस्जिदां जेड़ियां ने अल्लाह दे दीन दियां छौड़ियां ते दीन दे मरकज ने और वो जमीन सब तो ज्यादा कीमती हुंदी जे और जिस जमीन दे उत्ते मस्जिद बन जाती है मेरे पाक पैगंबर इस्लाम ने मस्जिद की जगह लई ते मेरे पाक पैगंबर इस्लाम ने मस्जिद नबवी तमीर की है मस्जिद नबवी तमीर की गई और खजूर के पत्तियां की छत पाई जाती है ते नमाजी इन्ने ने कि नमाजियां वास्ते जगह तंग पै जाती है ते मेरे आका एक दिन मस्जिद के मिंबर ते बह जाते ने आका फरमाते ने केड़ा वो बंदा है जेड़ा मस्जिद नूं वसी करन वास्ते नाल दा प्लाट लैके मैनू मस्जिद नूं वकफ कर देवे ते मैं ओनू जन्नत दी जमानत देना वा मेरे दोस्तों मेरे बुजुर्गों ये जमानत देन वाली कोई आम हस्ती नहीं जे ये ते ओ हस्ती है जिदी जुबान विचों हक तो इलावा कुछ निकलदा ही नहीं मेरे आका जन्नत दी जमानत दे रहे ने और ये जन्नत दी जमानत सिर्फ उस वक्त नहीं बल्कि रहिंदी दुनिया तक जन्नत दी जमानत
اس بندے واسطے جڑا مسجد نو وسیع کرے، مسجد نال تعاون کرے، محبت دا اظہار کرے۔ یقیناً تساں دوستاں نے مسجد بنائی ہے، ٹیلاں لگائیاں، دروازے لگائے، پتھر لگایا اور مسجد نو چیزاں لے کے دتیاں نے، یقیناً تسی بڑی کامیابی والا کام کیتا ہے، کیونکہ میرے آقا نے فرمایا جڑا مسجد نال تعاون کرے اور مسجد بنائے، اللہ او دا گھر اپنی جنت وچ بنا دیندا ہے۔ اور یہ بڑے نصیبے دی گل ہے میرے دوستو، کئیاں کول پیسہ بڑا ہے لیکن انہاں دے نصیب اینے ماڑے نے، انہاں دا پیسہ مسجداں تے نہیں لگدا بلکہ کنجراں تے لگدا ہے، انہاں دا پیسہ سینمے حال تے لگدا ہے، پر نصیب والے وہ بندے نے جنہاں دا پیسہ دولت اللہ دے گھر مسجد تے لگدا ہے۔ حضرات ذی وقار ذرا غور کر دے جانا، میرے آقا علیہ السلام نے ضمانت دیتی ہے، فرمایا جڑا مسجد نو وسیع کرے میں جنت دی ضمانت دینا، میں انہوں رب کو جنت لے کے دواں گا۔ حضرت عثمان بن عفان اٹھ کے کھڑے ہوئے، کہنے لگے سونیا چندہ لین دی لوڑی کوئی نہیں، پہلی گل اے وے مسجد واسطے چندہ کٹھا کرنا جائز ہے کیونکہ میرے نبی نے چندے دا اعلان کیتا ہے، تے لیکن میرے پاک پیغمبر اسلام دے صحابی دا جذبہ اینا ہے، محبت اینی ہے، اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا سونیا کسے کو چندہ نہیں لینا، میں سارے پیسے دینا وا۔ حضرت عثمان ابن عفان کر گئے، اشرفیاں دی تھیلی لے آ کے نبی پاک دے ہاتھ تے رکھ دیتی، آقا علیہ السلام انج کر کے انہاں اشرفیاں نو یا دیناراں نو درم و دینار نو انج ہتھاں تے الٹ پلٹ رہے نے، نالے میرے آقا فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، میرے عثمان میں تینو جنت دی گارنٹی دینا، جنت دی ضمانت دینا۔ حضرات ذی وقار پتہ ہے لگدا مسجداں بنانا اور مسجداں نال تعاون کرنا، محبت کرنا اے کامیابی دی دلیل ہے، اور مسجداں گرانا اے میرے دوستو بد نصیبی دی نشانی ہے۔ اج ویکھ لو او مندر تعمیر کیتے جا رہے ہیں اس ملک پاکستان دے اندر، جڑا ملک لا الہ الا اللہ دی بنیاد تے حاصل کیتا گیا، جدوں یہ ملک حاصل کیتا گیا سی ادو نظریہ یہ سی کہ اس ملک دے اندر قولوا لا الہ الا اللہ دے تذکرے ہون گے، قال قال رسول اللہ دے تذکرے ہون گے، ایتھے مندراں دی اور انہاں بتاں دی جگہ کوئی نہیں۔ لیکن میرے دوستو اس ملک نو حاصل کرنے واسطے اور اس ملک دے اندر توحید و سنت دا پرچم لہران واسطے لکھاں کروڑاں بیٹیاں نے اپنی عزتاں نو پمال کیتا ہے اور لکھاں جاناں قربان کیتیاں گئیاں نے، لکھاں بزرگاں نے اپنے بچے ذبح کروائے نے، اپنی بیویاں ذبح کروائیاں نے، اپنی بیٹیاں دیاں عزتاں نو اپنے سامنے تار تار ہوندیاں ویکھیا ہے، اور اس ملک دے اندر لا الہ الا اللہ دا آوازہ بلند کرنے واسطے انیاں قربانیاں دتیاں گئیاں، جے مندر ہی بنانے سی پھر انیاں قربانیاں دین دا فائدہ کی ہویا؟ میرے دوستو میرے بزرگوں میرے نبی تے انہاں مندراں نو توڑن واسطے آئے، انہاں بتاں نو توڑن واسطے آئے۔ میرے آقا نے مکہ فتح کیتا، سب تو پہلا آپ بیت اللہ اندر داخل ہوئے، بیت اللہ دے اندر 360 مشرکین مکہ نے بت رکھے سی، میرے نبی بت چھڑی دے نالے بتاں نو توڑن دے نے، نالے فرما رہے نے قل جال حق و ذاق الباطل، یہ تے حق آ گیا ہے، یہ تے ہن باطل دی جگہ کوئی نہیں۔ حضرات ذی وقار میرے نبی نے بتاں نو توڑ دیتا ہے، لیکن آج اس ریاست مدینہ دے اندر جنہوں ریاست مدینہ دے نام نال یاد کیتا جاندا ہے، یہ دے اندر بتاں دی تعمیر واسطے مندر بنائے جا رہے ہیں، اور او مسجداں جو اللہ دے جنت دے ٹکڑے نے، اللہ دے دین دیاں چھاؤنیاں نے، انہاں نو گرایا جا رہا، کرینا دے نال زمین بوس کیتا جا رہا۔ حضرات ذی وقار اے جڑا کرونا ساڈے تے آیا ہے یہ تے کوئی عذاب ہی نہیں، یہو جی قوم دے اوتے جڑے مسجداں کراندے نے اور مندر تعمیر کردے نے بڑے بڑے عذاباں دے مستحق نے، یہ کرونا تے کوئی عذاب ہی نہیں۔ اللہ کو دعا کرو اللہ ذوالجلال والاکرام اپنی قدرت نال او مندر نہ بنن دے، کہو آمین۔ اسی میں اور تسی سارے ہی اس بات دی مذمت کرنے ہاں اور اس فیصلے تے اسی مذمت کرنے ہاں، اور دو ٹوک الفاظ اسی اس بات دا اعلان کرنے ہاں کہ اسی یہ مندر بنن دے حق وچ نہیں، سارے ہاتھ چوک کے کہو اسی یہ مندر بنن دے حق وچ نہیں۔ اور جڑے مسجداں نو گراندے نے حضرات ذی وقار انہاں تے اللہ دا عذاب آنا ہی آنا ہے، انہاں تے اللہ دے عذاب نو کوئی ٹال نہیں سکدا۔ مسجداں دی اہمیت ہی بڑی ہے، مقام ہی بڑا ہے۔ آئیے میں ایک واقعہ بیان کر کے بات ختم کر
کرا نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ ایک دن ملک شام اندر جاندے نے ملک شام اندر پہنچے اوتھے حضرت تمیم داری نے کچھ چراغ ویکھے جڑے کہ اس وقت دے بڑے روشن چراغ سی کیونکہ مسجداں دے اندر اس وقت چراغ جلائے جاندے سی جویں آسی گلوب لگانے انرجی سیور لگانے اس وقت حضرت تمیم داری نے ویکھیا ملک شام اندر بڑے پیارے چراغ بنے نے حضرت تمیم داری نے چند چراغ جڑے نے انہاں نوں خریدے آئے جویں کوئی بندہ امریکہ اندر جاندا ہے انگلینڈ اندر جاندا ہے سعودی عرب اندر جاندا ہے اوتھے کوئی امپورٹڈ چیز پسند آ جاندی ہے بندہ کہندا چلو میں اپنے پنڈ دی مسجد وچ لگان واسطے لے جانا وا میں مسجد دے اندر جا کے لگا دیواں گا یہ شوق ہوندا ہے محبت ہوندی ہے حضرت تمیم داری نے وہ چند چراغ جڑے نے خرید لے نے تے آپ صلی اللہ علیہ وسلم دے شہر مدینے اندر آئے نبی دی مسجد وچ آ کے وہ چراغ لا دیتے نے رات دا ٹائم ہے میرے آقا تہجد پڑھن واسطے آئے نے تے میرے آقا نے ویکھیا مسجد جگمگ پئی کر دی ہے مسجد بڑی روشن ہے تے میرے آقا علیہ السلام مسجد دے اندر آ کے کھڑے ہو گئے نے انہاں چراغاں وال ویکھیا تے میرے نبی فرماندے نے میرے صحابہ اے کدا کام ہے تے صحابہ کہندے سونیا تمیم داری دا کام ہے تمیم داری نے تہاڈی مسجد نو روشن کر دیتا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے عام گل نہیں سمجھی میرے آقا مسجد دے اندر ہی کھڑے نے نالے چراغاں وال ویکھن ڈے نے تے نالے ہاتھ چک لے نے تے اللہ دے نبی فرماندے نے او تمیم داری جویں تو میری مسجد نو روشن کیتا ہی جا میں اللہ کو دعا کرنا اللہ تیری دنیا آخرت دونوں ہی روشن فرما دے وے اور جڑا اللہ دا گھر مسجد روشن کرے اللہ دی دنیا بھی روشن کر دے گا اللہ دی آخرت بھی روشن کر دے گا ویکھیا کر بہتا نہیں 1000 2000 5000 20000 نہیں تیرے تے جنی ہمت ہے اگر تم ویکھے مسجد دا بلب سڑیا ہے تے اپنے کولوں انرجی سیور 100 150 دا لے آ کے لا دے میرا ایمان ہے تو زمین تے اچھی نیت نال اللہ دا گھر روشن کرے گا اللہ تیری قبر بھی روشن کر دے گا تیری آخرت بھی روشن کر دے گا تو مسجد پنکھا لگا دے نمازیاں دی ہوا واسطے اللہ تیری قبر نو ٹھنڈیاں فرما دے گا اللہ تینوں اپنے عرش دا سایہ نصیب کر دے گا نصیبہ والے وہ لوگ نے جڑے مسجداں نو چیزاں لے کے دیندے نے سباں بچھا کے دیندے نے پکھے لگوا کے دیندے نے ایتھے ہی بس نہیں نبی پاک نے دعا بھی کیتی ہے اللہ تیری قبر نو روشن کر دے اللہ تیری دنیا روشن کر دے تے نالے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او تمیم داری میں تیرے اس عمل تو اینا خوش ہویا اگر میں محمد دی کوئی 5ویں بیٹی ہوندی میں اپنیاں بیٹیاں دیاں شادیاں کر دیتیاں نے اگر میری 5ویں بیٹی ہوندی میں تیرے اس عمل تو خوش ہو کے اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دیندا نبی علیہ السلام دا ایک صحابی حضرت فورم او کھڑے نے کول انہاں دا جذبہ ایمان بھی بڑھ جاندا ہے کہن لگے سونیا کی ہویا جے تہاڈی بیٹی نہیں سونیا میری بیٹی موجود ہے جے تہانوں تمیر داری دا عمل اینا پسند آیا ہے تے سونیا میری بیٹی دی شادی تمیر داری نال فرما دیو اے عظمت اے شان اے مقام ہے انہاں لوگاں دا جنہاں نے مسجد نال پیار کیتا تعاون کیتا فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ جڑا اللہ دا گھر بنائے او دا گھر جنت وچ بن جاندا ہے تے جڑا اللہ دا گھر تعمیر نہ کرے بلکہ مسجداں نو گرا دے مسجد نو زمین بوس کر دے میرے دوستو میرے بزرگوں میں کتنے ایسے بندے نو مسلمان سمجھن واسطے تیار نہیں فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ جو مسجد بنائے وہ جنتی ہے جڑا مسجد گرائے وہ میرے دوستو جنتی نہیں جے ہو سکدا اللہ کو دعائے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو اینا دین دیاں چھونیاں نال دین دے مراکز نال اینا مسجد نال اللہ سانو پیار کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ